لم یاتی علی القبر یوم الا تکلم، قبر تے کوئی دیوار نہیں گزردا مگر قبر کو وعدہ انسان انا بیت الغربت والا بیت الوحدہ، میں تیرا مسافری دا مقام ہاں، دنیا دے سمرے واسطے سمر بنے داویں، میرے واسطے بھی سمر بنائی آ، ماں کیلے دا مقام آ، تیرے بھائی بھتیجے کنبے قبیلے پترا دھیاں تیرے نال نہیں آنا، آنا بیت التراب وانا بیت الدود، دنیا دے بسر تے خلیچے تے نہالے تے رام کرنے والا انسان آ، میں مٹی دا مقام آ، میرے واسطے کوئی بسر بڑائی آ، میں کیڑے دا مقام آ، مت تیری سن جان کو میرے کیڑے کھا جاویں، یہ پاسے آ، یہ وقت نہ منجا، اتھا اساں ہی کورس کرنا ہیں، یہ رہن دا جہان نہیں، یہ سبق پکامنے تے بیوی بچے کو میں سنامنے کہ عبدالستار توفیق آدھا جو انسان اس جہان دے اندر ہی کورس کرنا سے آئے، ساڈا وطن اصلی او موت دے بعد ہے، جی میں بچے کورس واسطے بھیجیں بار بار تاکید کریں گے بیٹا کھیل کودی چ وقت نہ منائیں، اگر امتحان کامیاب ہو گئی تے کو عہدہ ملوے سی، میرے پیارے عزیزو کھیل کودی چ وقت ضائع نہ کرا ہے، اگر اللہ دے امتحان پاس تھی گئے ہے تو اللہ دی قسم ہے موت دے بعد تواڈے واسطے بہیش کے دروازے کھلے پے، بہیش دے حور تے قصور تواڈی انتظار ہی چن، بہیش دے میوے تیار ہیں، نبی سونے فرمائے جن مومن کو موت آندیے، مومن کو اللہ دا دیدار تھی دے، مومنہ دے کاش آج کلو کئی سال پہلے میرے تے موت آوے ہاں، میں کو اللہ دا دیدار پہلے ہو جاوے ہاں۔